جس مقام عالی شانو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، یہ مقام اللہ رب رحمان دی مقدس کتاب دا 22واں پارہ، سورت دا نام ہے سورہ احزاب۔ اس مقام دے اندر اللہ نے سونے پیغمبر دیاں بیویاں اور بیٹیاں اور مومنات دا تذکرہ فرمایا ہے، اور نال بیٹیاں بیویاں اور مومنات نو ایک حکم بھی جاری فرمایا ہے کہ اپنے وجود دی حفاظت کرن اور جدوں بھی گھروں نکلن با پردہ ہو کے نکلن۔ اللہ والو، صاحبو، ساتھیو، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے سونے پیغمبر دی پیاری اور لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر کراں گا انشاءاللہ۔ اللہ دے حضور دعائے اللہ رب العزت اج دے مسلمان مردانوں سیدنا علی جیسا بنا دے، اج دیاں عورتانوں سیدہ فاطمہ جیسا بنا دے۔ چار چیزاں بیان کرے گا، توجہ میرے ہاں رکھیا جائے۔ شروع تو خطبے نو توجہ نال سماعت کرن دی کوشش کریا کرو، بات پھر سمجھ آتی۔ چار باتاں بیان کراں گا۔ سب تو پہلے نمبر تے ماں جی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا نام، نسب، القابات اور انہاں دی شان اور عظمت۔ دوسرے نمبر تے انہاں دی مکی زندگی دے کچھ واقعات بیان کراں اور انہاں واقعات جو حاصل ہونے والے سبق نو بھی نال نال وضاحت نال بیان کراں۔ تیسرے نمبر تے انہاں دے مدنی زندگی دے واقعات، اور چوتھے نمبر تے انہاں دی شادی اور شادی تو بعد والے انہاں دے ایام۔ پوری دی پوری سیرت ہر باپردہ خاتون واسطے پوری دی پوری سیرت آئیڈیل ہے، اور اگر میں اس طرح بات کراں کہ انہاں جوڑے دی سیدہ فاطمہ اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ، انہاں دو میاں بیوی دی زندگی اج دے معاشرے واسطے بہترین آئیڈیل اور بہترین نمونہ ہے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، نام نامی اسم گرامی انہاں دا فاطمہ، فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم۔ مفسرین اور مؤرخین نے انہاں دے القابات کم و بیش 10 تو اوپر بیان کیتے۔ میں چند القابات اور انہاں دے معانی تھوڑے سامنے رکھنا۔ انہاں نو زہرا کہا جاتا ہے۔ زہرا انہاں دا لقب ہے۔ زہرا دا مطلب ہے بہت زیادہ چمکدار چہرے والی،
اور اللہ رب العزت نے بہت خوبصورت بنایا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ تیسرا انہاں دا لقب ہے سیدۃ النساء العالمین، سارے جہان دیاں عورتاں دی سردار۔ چوتھا انہاں دا لقب ہے سیدۃ النساء اہل الجنہ، جنتی عورتاں دی سردار۔ پانچواں انہاں دا لقب ہے زاکیہ، کہ انتہائی زیادہ پاکیزہ، باپردہ، باحیا عورت۔ اور کریمۃ الطرفین، یہ بھی انہاں دا لقب ہے۔ کریمۃ الطرفین دا مطلب ہے کہ ماں اللہ بھی نسب بڑا اچا ہے تے باپ اللہ بھی نسب بڑا اچا ہے۔ ماں اللہ نسب بھی اچا، باپ اللہ نسب بھی اچا۔ کریمۃ الطرفین۔ الغرض اور بھی محدثین انہاں دے القابات بیان کیتے، ہر ایک دا علیحدہ علیحدہ معنی۔ جویں انہاں دی سیرت دے اندر اسباب نے، اویں انہاں دے القابات نے، او دے اپنے اپنے معانی نے۔ حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، انہاں دی پیدائش اندر اختلاف ہے۔ بعض کہندے نے نبوت تو 5 سال پہلے پیدا ہوئیاں، بعض کہندے نے نبوت ملن تو 1 سال بعد پیدا ہوئیاں، بعض نے لکھیا ہے کہ نبوت ملن تو 4 سال بعد پیدا ہوئیاں۔ اور صحیح اور راجح جڑا قول ہے، جو محرخین نے ایک بترتیب حساب لگا کے نقل کیتا ہے، وہ یہی ہے کہ حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہ نبی پاک نو نبوت ملن تو 5 سال پہلے پیدا ہوئی۔ تو پھر نبی پاک دی عمر ادو کنی ہوئی؟ 35 سال۔ 35 سال عمر نبی پاک دی سی جدو اماں جی فاطمہ پیدا ہوئی نے، اور 50 سال عمر ماں جی خدیجہ دی سی جدو حضرت فاطمہ پیدا ہوئی۔ مختصر جہا تعارف۔ عمر انہوں نے بہت تھوڑی عمر پائی ہے، 28 سال عمر پائی ہے صرف سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے، صرف 28 سال۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد 6 مہینے زندہ رہی ہیں تو پھر وفات ہو گئی۔ حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا مختصر تعارف ہو گئے۔ انہاں دی عظمت اور شان وچ قرآنی آیات پڑھنے یا بات اگے چلانے، اللہ پاک صحیح معنی دے اندر بیان کرن دی اور حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ خالق کائنات دے قرآن تے ذرا غور فرمانا۔ آوازم دیے اللہ فرماندے نے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ رب العزت فرماندے نے، ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم انج باروں گھر تشریف لے کے آ رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت فاطمہ نو بلایا، حضرت حسن تے حسین نو بلایا رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک نے انج اپنے اوپر ایک چادر لئی ہے، نبی پاک نے اماں جی فاطمہ نو بھی اس چادر دے نیچے بٹھا لیا، حسن و حسین نو بھی اس چادر دے نیچے بٹھا لیا، تے سیدنا علی المرتضیٰ نو بھی اس چادر دے نیچے بٹھا لیا۔ تے نبی پاک فرمان لگے، اللہم ہؤلاء اہل بیتی، اے اللہ میرے گھر والے نے، اللہ میرے اہل بیت نے، اللہ میرے گھرانے والے نے۔ اللہ پاک نے ادوں آیات نازل فرمائیا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العزت نے فرمایا، اے سونے پیغمبر، تیرے گھر والے نال مینوں اتنا
پیار اینی محبت تیرے گھر والیاں نو اج تو بعد میں ہر قسم دے گناہ تے ہر قسم دی گندگی تو پاک کر چھڈیا اے ہر قسم دے گناہ تے ہر قسم دی گندگی تے ہر قسم دی خباثت تو پاک تے صاف کر دیتا ہے اللہ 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 پاک دے قرآن تے ذرا غور کرنا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما حضرت اللہ دے سونے پیغمبر علیہ السلام تے اللہ پاک نے اے آیت نازل فرمائی تے میں اس آیت دے ترجمے دے مطابق گفتگو کراں بات کراں کہ اس آیت دا حرف بحرف سیدنا علی تے سیدہ فاطمہ دی تفسیر کردہ نظر آ رہا ہے اللہ رب العزت فرماندے نے کہ مسلمان مرد تے مسلمان عورتاں مومنات مرد تے مومنات عورتاں صبر کرنے والے مرد تے صبر کرنے والی عورتاں صدقہ کرنے والے مرد تے صدقہ کرنے والی عورتاں خشوع خضوع اختیار کرنے والے مرد تے خشوع خضوع اختیار کرنے والی عورتاں اللہ پاک دی فرما برداری کرنے والے مرد تے اللہ پاک دی فرما برداری کرنے والی عورتاں اللہ دے کولوں ڈرنے والے مرد تے اللہ دے کولوں ڈرنے والی عورتاں اپنے وجود دی حفاظت کرنے والے مرد اپنے وجود دی حفاظت کرنے والی عورتاں اللہ رب العزت فرماندے نے اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما اگر کائنات دے اندر ذاکرہ کسے نے ویکھنی ہے تے سب تو بڑھ کے ذاکرہ سیدہ فاطمہ اگر کسی نے صدقہ کرنے والی ویکھنی ہے تے سب تو بڑھ کے صدقہ و خیرات کرنے والی سیدہ فاطمہ اگر کسی نے اللہ دی فرما برداری کرنے والی خاتون سب تو بڑھ کے دیکھنی ہے تے سیدہ فاطمہ سب تو زیادہ اللہ تو ڈرنے والی سیدہ فاطمہ سب تو زیادہ اپنے وجود کی حفاظت کرنے والی سیدہ فاطمہ سب تو زیادہ صدقہ کرنے والی سب تو زیادہ صبر کرنے والی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے وجود کی حفاظت کرنے والی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ میں ایک تاریخ دی کتاب اندر پڑھ رہا سا نبی پاک اماں جی فاطمہ دے گھر تشریف لے گئے نال عبداللہ ابن ام مکتوم بھی نالے نبی پاک فاطمہ دے گھر داخل ہوئے اپنی بیٹی دے گھر داخل ہوئے اپنی لختے جگر دے گھر وچ داخل ہوئے نال ابن ام مکتوم بھی داخل ہوئے نبی پاک دی بیٹی نے ابن ام مکتوم نبی نے صحابی نو دیکھیا فوراً دوسرے کمرے دے اندر بھاگ گئیاں نبی پاک نے بلایا فاطمہ کی گل ہے کیوں بھاگ گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لختے جگر نے جواب دیتا اللہ دے نبی نو اے میرے بابا جان تواڈے نال ابن ام مکتوم غیر مرد صحابی ہے نبی پاک فرمان لگے اے میری بیٹی ہے تو ویکھنی تے پئی ہے ابن ام مکتوم نبینا صحابی ہے لختے جگر نے جڑا جواب دیتا فاطمہ نے جڑا جواب دیتا نساء
العالمین نے جڑا جواب دیتا ہے، جنتی عورتاں دی سردار نے جڑا جواب دیتا، اے میرے بابا جان ابن ام مکتوم نبی نہ ہے، تھوڑی بیٹی نبی نہیں، تھوڑی بیٹی دیا اکھاں گوارا نہیں کردیاں کسے غیر محرم دے نظر بھی پہ جائے۔ کوئی سمجھ لگی ہے کہ کوئی نہ؟ کوئی گل سمجھ آئی ہے؟ ہائے ہائے ہائے، سب تو پہلا سبق اپنے گھر دے اندر ایسا حیا پیدا کرتے ہو جڑا حیا ماں جی فاطمہ دی اکھاں دے اندر ہے، ایسی شرم پیدا کرتے ہو جڑی شرم ماں جی فاطمہ دی اکھاں دے اندر ہے، ایسا کردار پیدا کرتے ہو جڑا کردار ماں جی فاطمہ دے بدن دے اندر نظر آتا ہے۔ بابا نو بھی جواب دیتا ہے، بابا ابن ام مکتوم نبی نہ، تھوڑی بیٹی نبی نہیں۔ اللہ اکبر، اللہ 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 پاک دا قرآن ایویں تے نہیں نا، اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ ذرا توجہ کرنا، میں بیان کیتا ہے چار چیزاں بیان کرنیاں نے، انہاں دا مختصر تعارف تے انہاں دی تھوڑی جی شان، دوجے نمبر تے مکی زندگی بیان کرانگا، تیجے نمبر تے انہاں دی مدنی زندگی بیان کرانگا، چوتھے نمبر تے انہاں دی شادی تے شادی تو بعد والے ایام بیان کرانگا۔ توجہ کرے آجے، پہلے حصے دی ابتدا نام و نسب مختصر تعارف ہو گیا ہے، تھوڑی جی انہاں دی شان تے عظمت بیان کر دیئے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک حدیث پاک جڑی مسلم پاک اندر اور حدیث پاک بخاری پاک اندر، بخاری پاک اندر 37 نمبر حدیث پاک حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک کے راوی نے سونے پیغمبر علیہ السلام دی بیٹی دی شادی سیدنا علی نال ہوئی ہے تے ہویا کہ یہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے کہ میں جڑا نا ابو جہل دی بیٹی غورہ نامی بیٹی ابو جہل دی او دے نال میں شادی کرن دا ارادہ رکھنا، اس بات دا خبر اس بات دا پتہ نبی پاک نو چلیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بڑا غصہ آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ممبر لگوایا، ممبر لگوا کے صحابہ کرام نو نبی پاک نے جمع کیتا ہے، نبی پاک نے صحابہ نو جمع کرن تو بعد نبی پاک ممبر تے بیٹھ گئے، نبی پاک فرمان لگے علی ذرا کھڑا ہونا، علی مینوں پتہ چلے آئے، علی مینوں پتہ چلے آئے کہ تو حضرت علی مینوں پتہ چلے آئے تو ابو جہل دی بیٹی غورہ دے نال شادی کرن دا ارادہ رکھنا ہے۔ علی سن لے، علی سن لے، نبی دی بیٹی تے نبی دے دشمن دی بیٹی ایک گھر دے اندر کٹھیاں نہیں رہ سکتی، اس بات تو میری فاطمہ نو بڑی تکلیف ہے، اس گل تو میری فاطمہ نو بڑی تکلیف ہوئی ہے۔ اوئی ابو جہل، اوئی ابو جہل، علی تینوں نہیں پتہ مکے دے چوک دے اندر ایک دن اسے ابو جہل بے ایمان بدبخت نے میری بیٹی دے چہرے تے تھپڑ مارے، میری بیٹی روندی روندی میرے کول آئی ہے تے مینوں شکایتاں لگائیاں، میں آکھیا جا ابو سفیان نو جا کے دس دے کہ ابو جہل نے مینوں تماچا مارے ہے۔ ابو جہل نبی پاک دی بیٹی چلی ابو سفیان نو دسے، ابو سفیان نے انگل تو پکڑیا تے ابو جہل کول ٹر گیا، نبی پاک دی بیٹی نو کہن لگے ابو سفیان اے فاطمہ، اے ابو جہل سامنے کھڑا ہے، جتنے نے زور نال تیرے تھپڑ مارے ہیں اسی طرح تو یہ دے تھپڑ مار، میں دیکھنا ابو جہل تیرے اگے کس طرح حرکت کرتا ہے، بدلہ لے کے دیتا۔ نبی پاک دے کول واپس پہنچیاں ماں جی فاطمہ، سارا واقعہ دسیا تے واقعہ سنا کے جدو فارغ ہوئیاں، نبی پاک نے اپنے ہاتھ چک کے ابو سفیان واسطے دعا فرماتی،
محدثین بیان کرتے ہیں وہ دعا دا ہی نتیجہ کہ ابو سفیان پھر مسلمان ہو گیا۔ نبی پاک فرمان لگے علی تینوں پتہ نہیں ابو جہل نے کتنا دکھ دیتا ہے تے تو ہن کہنا کہ میں ابو جہل دی بیٹی نال شادی کرنا چاہنا ہے، تیری اس گل تو مینوں بھی تکلیف ہوئی ہے، میری بیٹی نوں بھی تکلیف ہوئی ہے۔ علی بھی سن لے، باقی صحابہ بھی سن لین، الفاطمہ تو بضعۃ منی فمن اغضبها فقد اغضبنی۔ او کائنات او لوگوں میرے صحابیو، اے جڑی فاطمہ ہے اینو عام خاتون نہ سمجھو، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جڑا فاطمہ نو تنگ کرے گا انہیں میں محمد نو تنگ کیتا، جنے فاطمہ نو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا، جنے فاطمہ نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی، لہذا فاطمہ نو کوئی بھی تکلیف نہ پہنچایا کرو۔ تو انہوں نے پتا اس فاطمہ نے میری نبوت دی وجہ تو کنیاں تکلیفاں برداشت کیتیاں نے، اس فاطمہ نے میری وجہ تو بڑے مصائب دا سامنا کیتا ہے، اس فاطمہ نے میری وجہ تو بڑے مشکلات دا سامنا کیتا ہے۔ اور میرے صحابیو میری فاطمہ نو تکلیف کوئی نہ دیا کرو۔ نبی پاک فرمان لگے علی اگر تے ابو جہل دی بیٹی نال شادی کرنی ہے پھر میری بیٹی تیرے گھر وچ نہیں رہ سکتی۔ سیدنا علی نے اٹھ کے تے اعلان کیتا جنی دیر تک فاطمہ میری بیوی ہے، علی کہن لگے جنی دیر تک فاطمہ میری بیوی ہے انی دیر تک میں کسی اور نو اپنی بیوی نہیں رکھاں گا۔ اللہ اللہ، نبی پاک فرمان لگے میرے علی دل میرا خوش کر دیتا ہے، لیکن یاد رکھیں علی نو زندگی، علی میری بیٹی نو زندگی جو تنگ نہ کری۔ اللہ اللہ، نبی پاک دی بڑی لاڈلی بیٹی زیادہ ایام اصل چنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے نال گزارے، زیادہ عرصہ نال فاطمہ نے گزارے، اس وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو زیادہ پیار بھی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال۔ توجہ کرنا دوسری روایت، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے حدیث پاک سنن ترمذی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم بیان کرتے نے اللہ دے سونے پیغمبر فرماتے ایک فرشتہ اللہ پاک دے کولوں اجازت لے کے تے دنیا تے آیا ہے، اس تو پہلے کبھی بھی وہ فرشتہ دنیا تے نہیں آیا، پہلی باری اجازت لے کے دنیا تے آیا ہے تے دنیا تے آ کے سب تو پہلے انہیں میری خدمت دے اندر سلام عرض کیتا ہے، سلام عرض کر کے تے آندا اللہ دے نبی جی مینوں اللہ پاک نے بھیجے آئے، دو چیزاں دے کے مینوں اللہ پاک نے بھیجے آئے، پہلے نمبر تے اللہ فرماندے نے جا کے نا میرے سونے پیغمبر نو پہلے سلام عرض کرنا ہے تے پھر آکھنا ہے اللہ دے نبی جی تواڈی جیڑی بیٹی فاطمہ ہے نا اللہ پاک نے اینو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے، جنتی عورتاں دی سردار ہے تواڈی بیٹی فاطمہ، جنتی عورتاں دی سردار ہے تواڈی بیٹی فاطمہ۔ اللہ اللہ اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لخت جگر پیاری تے لاڈلی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جنتی عورتاں دی سردار ہے۔ ایک اور روایت ذرا سماعت فرمانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن نہ انج نبی پاک نے زمین تے چار لکیراں کھچیاں نے، چار خط لائے نے، روایت مسند احمد دے اندر چار نبی پاک نے انج لکیراں کھچ کے تے صحابہ نو مخاطب کیتا میرے صحابیو جان دے ہونا میں چار لکیراں چار لائناں چار خط کیوں لائے نے؟ صحابہ کہن لگے اللہ دے نبی جی سانو نہیں پتا، تسی دس دے ہو سانو تے کوئی علم نہیں۔ نبی پاک فرمان لگے میرے صحابیو اے میں چار لکیراں اس واسطے کھچیاں نے ساری کائنات دے وچوں، پوری کائنات دیاں عورتاں دے وچوں اللہ نے
سب تو زیادہ افضل بنایا تے 4 عورتاں نو سب تو زیادہ افضل رکھے آئے، مریم بنت عمران تے فرعون دی بیوی آسیہ، خدیجہ بنت خویلد تے فاطمہ بنت محمد۔ سب تو پورے آدم علیہ السلام تو لے کے قیامت تک جتنے بھی انسان ہونے نے سب نالو افضل اعلیٰ 4 خاتون نے، مریم بنت عمران، آسیہ فرعون دی بیوی، خدیجہ بنت خویلد تے فاطمہ بنت محمد۔ فاطمہ بنت محمد دی شان چ وعدہ اے وے کہ اے جنتی عورتاں دی بھی سردار ہوئے، جنتی عورتاں دی بھی سردار ہوئے گی۔ اللہ اللہ اللہ، سونے پیغمبر دی سونی سونی تے پیاری تے لاڈلی بیٹی ہے۔ اللہ اللہ اللہ، بڑے پیارے پیغمبر دے نال انہاں نے غم برداشت کیتے نے، بڑے دکھ انہاں نے سونے پیغمبر دے نال برداشت کیتے نے۔ تھوڑا جہا تذکرہ مکی زندگی دا کر کے بات اگے نو چلانے آ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن نام حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پر تے جناب گلی دے اندر چھوٹی جی عمر ہے، کوئی 7-8 سال دی عمر ہے تے باری گلی دے اندر کھڑیاں نے تے ابو جہل اینڈ کمپنی جننے بھی نے اے سارے بہ کے مشورہ پہ کر دینے کہ یار اے جیڑا نا بندہ نبوت دا دعویٰ کری کھلوتا ہے، یعنی آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دے بارے مشورہ کر دے پہلے آپس دے اندر کہ کیوں نہ ہوئے انہاں نو قتل کر دیتا جائے، کیوں نہ ہوئے انہاں نو شہید کر کے انہاں نو دنیا تو ختم کر دیتا جائے، نہیں تے انہاں دی تبلیغ تے انہاں دے دعوے انہاں دی محبت کرنے والے لوگ ہر طرف ہی پھیل دے جا رہے نے۔ اے باتاں ماں جی فاطمہ دے کنا وچ پہ جاندیاں نے تے میں پڑھیا تاریخ دی کتاب اندر، حدیث پاک اندر بھی پڑھے آئے، اے ماں جی فاطمہ روندیاں روندیاں نبی پاک دے کول تشریف لے گئی آ۔ اللہ دے نبی نے گود نال گود وچ بٹھایا، سینے نال لایا تے نبی پاک فرمان لگے پیاری بیٹی کی گل کیوں رو پئی ہے، کیوں رو رہی ہے؟ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر لگیا، اے میرے ابو جان، اے میرے بابا جان، اے میں کافراں نو ویکھے اے چوک چ بیٹھے مشورہ کر دینے کہ میں فاطمہ دے بابے نو قتل کر دئیے، فاطمہ دے ابو نو قتل کر دیتا جائے، اے جڑا نبوت دے دعوے کردا ہے نو قتل کر دیتا جائے، شہید کر دیتا جائے۔ تے اللہ دے نبی جی اے تانوں قتل کرن تے ادھر آئے نے، اے تہاڈی جان دے دشمن بن گئے نے، نال نال بیان کری جا رہیاں نے تے نال نال روئی جا رہیاں نے۔ نبی پاک نے سینے نہ لایا، نبی پاک فرماندے نے فاطمہ پیاری پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، فاللہ خیر حافظا، اللہ ساڈیاں حفاظتاں کرن والا ہے، اللہ ساڈیاں حفاظتاں کرے گا۔ نبی پاک نے وضو کیتا، باہر نکلے، نبی پاک مسجد دے اندر پہنچے، نبی پاک نے نہ 2 رکعتاں پڑھیاں، اس تو بعد ایک مٹھ مٹی دی لے کے نبی پاک نے انج انہاں دے چہریاں تے ماری، نبی پاک انہاں دے کولوں دی گزر گئے، انہاں نو کسے گل دا پتہ ہی نہ چلیا، ساڈے کولوں نبی پاک گزر گئے نے، اور نبی پاک نے بد دعا بھی فرمائی، اور صحابی بیان کرتے نے نبی پاک دی بد دعا دے بدلے دے اندر جنہ جنہ نے نبی پاک نو دکھ تکلیف تے قتل کرن دے منصوبے بنائے سن، سارے جنگ بدر دے اندر اسی انہاں دے لاشے ویکھے تے انہاں نو کسیڑ کے کنویں اندر سٹ دیاں ویکھے آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی نو باپ نال بڑی محبت ہے، اج کل دیاں بیٹیاں دی محبت ہے موبائل نال، اج کل دی بیٹیاں دی محبت ہے ڈائجسٹ نال، اج کل دیاں بیٹیاں دی محبت ہے میگزیناں نال، اج کل دی بیٹیاں دی محبت ہے ڈرامےاں نال، اج کل دیاں بیٹیاں دی محبت ہے دنیاوی تعلیم تے کالج تے یونیورسٹی تے دوست یاراں دے نال۔ معذرت دے نال سیدھی صاف گل
کرن دا آدھیاں نبی پاک دی پیاری بیٹی نے محبت کیتی ہے اپنے باپ نال، اپنے باپ نال پیار کیتا ہے، اپنے باپ نو وقت دیتا ہے، اپنے باپ دے دکھ نو دکھ سمجھیا ہے، اپنے باپ دی تکلیف نو تکلیف سمجھیا ہے، اپنے باپ دی ہر ویلے خدمت دے اندر جو بھی معاملہ ہو گیا جیڑی بھی گل ہو گئی اپنے باپ نال ضرور شیئر کیتی ہے۔ تے اے اس واقعے دے وچوں ساڈیاں عورتاں خواتین واسطے سبق ہے، جو بھی معاملہ ہو جائے اپنے باپ نال اپنی اماں نال شیئر کیتا کرو۔ جننے بھی دنیا تے سارے دعوے جھوٹے محبت دے کردے نے، جڑے بھی تیرے نال فون تے گل کر کے تینوں آکھن مینوں بڑا تیرے نال پیار ہے، بڑی محبت ہے، اللہ دی قسم میری اے بہنا اے جھوٹا پیار ہے، اے جھوٹیاں محبتاں نے۔ سچی محبت ہے تے تیرے باپ دی سچی محبت ہے، سچی محبت ہے تے تیری ماں دی تیرے نال سچی محبت ہے۔ اپنی امی ابو دی محبت نو سمجھیا کر، اپنے ماں باپ دی محبت نو حرف آخر سمجھیا کر۔ کسے نوجوان دی جھوٹی محبت دے بہکاوے دے اندر آ کے اپنی جوانی نو داغ نہ لائی، اپنے ماں باپ نو جناب بدنام نہ کری، اپنے بابا دی سفید پگڑی نو رول نہ دئی۔ اللہ دے رسول دی محبت تو بعد بابا دی سچی محبت ہے تے ماں دی سچی محبت ہے۔ ماں باپ نال محبت کریا کرو تے ماں باپ نال پیار تے ماں باپ دے دکھ دے تکلیف دے نال تعاون کریا کر۔ مکی زندگی تو بعد مدنی زندگی دے اندر ہجرت ہو گئی ہے، نبی پاک مدینے ٹر گئے نے۔ مدینے جان تو بعد نبی پاک دے جنگاں دا آغاز ہو گیا ہے، جنگ بدر ہوئی ہے تے اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ احد دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ احد دے اندر زخمی ہوئے، حملہ ہویا، کفار نے حملہ کیتا، نبی پاک تے وار ہویا، نبی پاک دے سامنے دو دند شہید ہو گئے۔ اللہ اللہ جدو میں روایت پڑھی نا میرے دل دے وچوں دل میرا انج رویا، دل میرا رویا، اکھاں وچوں آنسو نکل آئے۔ ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ غزوہ احد دے موقع تے جدو جنگ تو فارغ ہو گئے، نبی پاک زخمی ہو کے ایک جگہ تے بیٹھ گئے تے سیدنا علی رضی اللہ تعالیٰ، ادو انہاں دی شادی ہو چکی ہے، حضرت علی دی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ شادی ہو چکی، شادی تو بعد غزوہ احد ہویا، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ کی کر دیا نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیاں نے تے انج کپڑے دے نال نبی پاک دے ہونٹاں نو صاف پیاں کر دیا نے تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے جے کسے برتن دے اندر پانی لے کے آ کے رکھ دیندے نے تے حضرت فاطمہ اس پانی دے نال بار بار کپڑے نو پیوں کے تے نبی پاک دے ہونٹاں نو پیاں صاف کر دیا نے۔ باپ بیٹھے ہو ذرا تصور دی دنیا چ جاؤ ہاں کہ باپ دی حالت اس طرح دی ہوئی ہوئے تے بیٹی سامنے بیٹھ کے باپ دی خدمت پہ کر دی ہوئے تے باپ دا کڈا دل خوش ہوندا تے کنیاں دعاواں باپ دے دل وچوں نکلدیاں نے تے نبی پاک دا خون نہیں رک رہا، نبی پاک دا خون تھمدا نہیں پیا تے حضرت فاطمہ نے نا تھوڑی جی بوری لے کے انہوں ساڑ کے نا تے زخماں دے وچ رکھ دیتا ہے، زخماں چوں خون روک دیتا ہے۔ اے میرے پیارے بیٹی نبی پاک دی پیاری بیٹی دی ساڈے نبی پاک نال محبت ہے، نبی پاک دی پیاری بیٹی دی اپنے بابا نال محبت ہے، اور میں یہی سبق اور یہی درس دیاں گا کائنات دی ہر فرد ہر بیٹی نو یہی سبق دیاں گا، جھوٹیاں محبتاں تے بہکاوے اندر نہ آیا جے، اپنے بابا دی محبت تے بس یقین رکھیا جے، اپنی ماما دی محبت تے بس یقین رکھیا جے۔ سیدنا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دن گزرے ایام گزرے مدینہ پاک اندر اپنے لیل و نہار گزار دیا نے پئیاں، عمر تقریباً ہو گئی ہے 16-17 سال۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو بکر نے بھی پیغام بھیجیا، اللہ دے نبی جی بیٹی تھوڑی جوان ہو گئی ہے، میں رشتے واسطے حاضر ہویا، رشتہ کر دیو۔ حضرت آمینہ دے لال فرمان لگے ابو بکر
ہجے اللہ دا حکم کوئی نہیں آیا۔ حضرت فاروق اعظم بھی آئے نے رشتے واسطے، نبی پاک فرمان لگے اے عمر اللہ دا ہجے حکم کوئی نہیں نازل ہویا۔ سیدنا رضی آمنہ دلال علیہ السلام نے حکم دیتا ابو بکر و عمر خاموشی کا اظہار کرو جنی دیر تک اللہ دی طرفوں کوئی حکم نہیں آ جاتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی خاموش نے، ماں جی فاطمہ بھی خاموش، ابو بکر و عمر بھی خاموش نے۔ ایک دن ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے علی تو ہی جا کے سونے پیغمبر نال گل کر لے، تو ہی جا کے سونے پیغمبر دے کولو فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے رشتے دے حوالے نال گل کر۔ حضرت علی فرماندے نے مینوں شرم آندی ہے، مینوں ہچک محسوس ہوندی۔ نہ ساتھیاں دوست یاراں نے آکھیا تیار ہو گئے، جا کے گل بات کیتی۔ نبی پاک فرمان لگے علی تیوں آیا ضرور ہے لیکن میں تینوں جواب دینا، ٹھہر کے میں اپنی بیٹی نال مشورہ کرنا۔ باپ بیٹھے ہو پہلے نمبر تے اماں جی فاطمہ دی 17-18 سال دی عمر چ شادی ہوئی ہے، سانو اپنی بیٹیاں دی 17-18 سال 19 سال دی عمر چ شادی کر دینی چاہیے۔ جدو اس عمر چ اسی 22-23-25 سال تک بٹھائی رکھنے ہیں، ساری بیٹی پڑھتی ہے پئی جی FSC کرتی ہے جی پئی BSc کرتی ہے پئی۔ مینوں ایک گل دسو BSc کرنے والی تے جنہیں کچھ بھی نہیں پڑھیا دونوں دی روٹیاں چ کوئی فرق ہے؟ کوئی فرق ہے؟ مجھے لگتا فرق ہے نہیں بولتے، کوئی فرق ہے؟ اگلے گھر چ جا کے کرنا کی ہے؟ خدمت ہی خاوت ہی کرنی ہے، روٹی پکانی ہے تے تعلیم بچیاں نو تربیت کرنے واسطے میٹرک تعلیم کافی ہے۔ اپنا بھائی اپنا بیٹا ہون دے ناطے نال ایک چھوٹی جی نصیحت کرانگا، میٹرک کروا کے بچی نو اس تو بعد الہدا ڈاکٹر فرد ہاشمی دا 3 سالہ دا کورس کرواؤ اپنی بچیاں نو۔ اللہ دی عزت دی قسم ہے، اللہ دی عزت دی قسم ہے ایسی بیٹی دی تربیت ہوئے گی کہ تھانو کدی بھی شرمندگی دا سامنا نہیں کرنا پائے گا۔ تسی BSc FSc جدو تسی کالج دی زندگی چ اپنی بیٹی نو ٹور دے ہو تے کالج والے اگوں سبق ہی ایندا سکھاندے رہے، نہ ماں دی تمیز ہے نہ باپ دی تمیز ہے۔ 17-18 سال دی عمر اندر سیدہ فاطمہ دی شادی ہوئی ہے کہ سیدہ فاطمہ ساڈے واسطے سب تو بہتر اور ساڈے معاشرے دی خواتین واسطے سب تو بہتر آئیڈیل نے۔ اور دوسری بات باپ بیٹھے ہو اپنی مرضیاں نہ چلایا کرو رشتے دے معاملے دے اندر۔ کیا علی نالو پورے کائنات وچ علی نالو ود کے کوئی ولی کوئی نیک انسان ہو سکتا ہے؟ نبی پاک دے کولو علی دا رشتہ آیا، نبی پاک نے فرمایا علی میں اپنی بیٹی فاطمہ نال مشورہ کر کے دساں گا، فاطمہ راضی ہوئے گی رشتہ ہوئے گا، فاطمہ نہیں راضی ہوئے گی رشتہ نہیں ہوئے گا۔ تسی ماں پیو اپنے رشتہ داریاں نبھاؤن دے چکراں چ رہندے نے، پتر بھی اوتھے راضی نہیں ہوندا، دھی بھی اوتھے راضی نہیں ہوندی، ماں پیو اپنی رشتہ داری نبھاؤن دے چکراں چ نکاح کر دیندا ہے۔ جڑا جبرن نکاح کیتا جائے نکاح نہیں، باطل ہے۔ جڑا باطل نکاح ہوئے جنی دیر تک وہ زندگی گزارن گے ہم بستری کرن گے زنا لکھیا جائے گا۔ تسی تے مر جانا ٹر جانا ہے تے اپنی اولاد دی زندگی نو کیوں جہنم پہ بناندے ہو؟ بیٹی نہ علیحدگی چ مشورہ کرو، بیٹی تیرا رشتہ فلاں جگہ تو فلاں اور بچے دا آیا ہے، ایتھے کی ہے ماما جاندا ہے کڑی ویکھن، چاچا جاندا ہے کڑی ویکھن، ابو بھی جاندا ہے کڑی ویکھن، بھرا بھی جاندا ہے کڑی ویکھن، تے جنہیں ویاہ کرنا ہوندا ہے انہوں وکھاؤندے ہی نہیں۔ تے شریعت کی کہندی پہلے انہوں وکھاؤ، او خود ویکھے، بیٹھن ایک دوجے نال گل بات کرن، زندگی گزارنی ہے، ذہن رلدا تے ہاں کرن، نہیں رلدا تے نہ کر دین۔ ساڈے مسائل ہی اتھوں نے، ساڈے مسائل دا آغاز ہی اتھوں ہے۔ ٹھیک ہے جی ماں پیو گئے ویکھیا لینٹر شینٹر بڑا سونا، منڈا بڑا سونا، روزی بڑی سونی کماندا ہے، او جی پروفیسر لگا ہے، اس کر اللہ دی قسمیں کئی ایسیاں مثالاں ساڈے سامنے نے کہ منڈا سرکاری ٹیچر ہے، منڈا پروفیسر ہے،
بیوی بڑی پریشان ہے، کیوں؟ منڈا نشہ کرتا ہے، منڈے دا پین اٹھن چنگا نہیں، چلن اٹھن چنگا نہیں، منڈا بد کردار ہے۔ اللہ دی قسم بیٹیاں تھوڑیاں نے میری گل سنو، اللہ دی قسم ہاتھ بن کے عرض کراں گا، جدو رشتہ کرن لگو نا تے کوٹھیاں بلڈنگاں نہ ویکھیا جے، سب تو پہلے ویکھیا جے کہ منڈا توحید پرست ہے تے منڈا نمازی بھی ہے کہ نہیں۔ سیدنا علی دے کول اپنا ذاتی مکان کوئی نہیں سی، جاؤ پھرول کے ویکھ لو تاریخ دیاں کتاباں حدیثاں پھرول کے، سیدنا علی دے کول اپنا مکان بھی کوئی نہیں سی۔ نبی پاک فرمان لگے علی میری بیٹی راضی ہے، تیرے کولو کی ہے شادی کرنے واسطے؟ سیدنا علی نو مشکل کشا سمجھنے والو، سیدنا علی نو حاجت روا سمجھنے والو، سیدنا علی نو ہر چیز دا مالک اختیار دین والے ہو۔ سیدنا علی کہنے لگے اللہ دے نبی جی علی دے دامن چ کوئی چیز نہیں فاطمہ نو دین واسطے۔ آپ فرمان لگے علی ایک زرہ تینوں دیتی سی بدر دے موقع دے، اللہ دے نبی جی وہ ہے، فرمایا زرہ ویچ دے۔ دو روایتاں مل دیاں نے، ایک روایت چاہتا زرہ ویچ کے پیسے لے آکے نبی پاک نو دیتے، نبی پاک نے کچھ سامان خرید کے فاطمہ نو دے دیتا۔ اے او لوگ بات کرتے ہیں جڑے جہیز دے انکاری نے، بات سمجھ آ رہی ہے نا کہ جہیز دے انکاری لوگ بھی ماں باپ نو کوئی چیز نہیں دینی چاہیے، جہیز دے انکاری لوگ جڑے نے وہ یہ بات کرتے ہیں سیدنا علی نے اپنی زرہ بیچ کے پیسے دیتے، اس پیسیاں جو سیدہ فاطمہ دا سامان تیار کیتا گیا۔ دوسری روایت سیدنا عثمان نے زرہ خریدی، زرہ خریدن تو بعد زرہ حضرت عثمان نے سیدنا علی نو ہبا کر دیتی، تحفہ دے دیتی۔ پھر سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے اولا پیسیاں دے اندر شادی تے جو خرچہ ہویا وہ کیتا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو نبی پاک نے کی دیتا ہے؟ ایک مسلح، ایک چکی، ایک لوٹا، ایک پیالہ، دو مشکیزے، دو گدے، ایک تکیہ جدے اندر پرن واسطے کوئی روم ہی کوئی نہیں سی، ازغر کہا ہے بوٹی ہے ازغر، وہ بوٹی اندر پھر کے اتے چمڑا چاڑ دیتا، نبی پاک نے اپنی بیٹی نو دے دیتا۔ اللہ کی گل نبی پاک اگر صحابہ نو کہندے میرے صحابیو میں اپنی بیٹی نو کروں ٹورنا الوداع کرنا ہے تے میرے نال تامن کرو تے صحابہ نے نہیں سی کرنا؟ صحابہ نے ایک ایک چیز بھی اگر صحابہ دیندے تے سیدہ فاطمہ مالو مال ہو جاتی ہاں، لیکن نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی بھی اس طرح دے رسم و رواج جڑے ساڈے اندر آ گئے نے۔ میں کئی شادیاں نو ویکھنا جناب، شادی تو 3 دن پہلے اگٹن ہو رہا ہے، اگٹن کتوں آیا؟ ایک گندیاں ڈرامیاں تے فلماں دے وچوں آیا ہے، گندا رسم و رواج انڈیا دا تے سکھاں دا، یہودیاں دا، مسلماناں دے اندر۔ اج کی ہے جی، اج مہندی ہے تے حضرت فاطمہ دی مہندی بھی نہیں ہوئی، اگٹن بھی نہیں ہویا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی تے کوئی ڈھول ٹمکا، کوئی خسرے، کوئی بھی چیز آ کے ڈانس نہیں کیتا گیا۔ مسجد دے اندر نکاح ہویا سیدنا علی دے نال رضی اللہ تعالیٰ عنہ، تے گواہ کون نے؟ حضرت ابو بکر تے حضرت عمر۔ نکاح ہو گیا نا تے نبی پاک نے جدو نکاح ہو گیا تے فارغ ہو کے نبی پاک گھر گئے نا، میں اپنی بیٹی نو الوداع کراں، اپنی بیٹی نو میں ٹور دے الوداع کراں۔ نبی پاک گھر دے اندر پہنچے نا، نبی پاک میں آج یہ کتاب اندر پڑھ رہا سا، نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر پہنچے تے ویکھیا فاطمہ پیاریاں نے انج نیوی پائیے تے چپ کر کے خاموشی نال بیٹھیاں نے تے سوچ دیاں پئیاں نے اج بابا دا گھر چھڈ کے ٹر جانا ہے، اج بابا دے گھر دی جی دہلیز چھڈ کے اگلے گھر دی میں مہمان بن جانا ہے۔ بڑا ہی اوکھا مرحلہ ہوندا ہے، بڑا ہی اوکھا مرحلہ ہوندا ہے۔ بیوی آکھے نا تو اپنے بہن بھرا ماں پیو چھڈ دے، خامد اپنے بہن بھرا
ماں پیو چھڈن لئی تیار نہیں ہوندا۔ اوے خام دو اے بیویاں تواڈے لئی سب کچھ ہی چھڈ کے آ جاندیاں نے، اپنا گھر تے اپنے بابا دی محبت تے اپنی ماما دی محبت چھڈ کے تواڈے نال آ کے زندگی گزاردیاں نے۔ خدا را انہاں نوں جھڑکا نہ مارے کر، انہاں نوں اچا نہ بولیا کر، پیار تے محبت دے نال انہاں نال پیش آیا کر۔ سب کو چھڈ کے تے تیری خاطر زندگی گزارن واسطے تیرے نال آ گئیاں۔ نبی پاک انج سیدنا سیدہ فاطمہ دے کول کھڑے ہو گئے۔ نبی پاک نے چند باتاں کیتیاں جنہاں نے میرا دل روا کے رکھ دیتا ہے۔ نبی پاک فرمان لگے فاطمہ سوچ دی ہوئے گی کہ علی بڑا غریب ہے، علی دے کول دولتاں کوئی نہیں، علی دا اپنا مکان بھی کوئی نہیں، علی غریب سوچ دی ہوئے گی علی دے کول دولتاں کوئی نہیں، فاقے اندر زندگی گزارن والا علی کدی مزدوری مل گئی تے کدی نہ ملی، لیکن فاطمہ پریشان نہ ہوئی۔ یہ دنیا دی زندگی ہے گزری جانی ہے، دنیا دی زندگی ہے گزری جانی ہے۔ تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انج اپنی نیوی اوپر گردن اپنا چہرہ اوپر کر دیا نے تے اکھاں دے وچوں آنسو رخسار تے گردے ہوئے نظر آ رہے۔ نبی پاک فرمان لگے ام سلمہ عائشہ ام حبیبہ آؤ نہ اپنی بیٹی نو الوداع کر دے ہو۔ تے اما جی فاطمہ اٹھ کے تے اپنے بابا دے گلے لگ جاندیاں نے تے بول کے آندیاں نے ابو جی مینوں علی دیاں غربتاں نہیں یاد آئیاں، مینوں کچھ بھی یاد نہیں، میں علی نو کدی بھی زندگی پریشان نہیں کراں گی، علی جیسا انسان کائنات اندر کوئی نہیں۔ ابو جی مینوں تے میری ماں ختیجہ یاد پئی ہوندی۔ نبی پاک نے اتنی گل سنی نا، نبی پاک نو تے آپ ہی خدیجہ نال بڑا ہی پیار ہے، بڑی محبت ہے، نبی پاک بھی کنٹرول نہ کر سکے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ جی عائشہ ام حبیبہ ساری امامہ کول نے کم و بیش 9 کم و بیش 11 ساریاں یہ ستیلیاں ماما کول نے، لیکن ماں جی فاطمہ ہی کوئی نہیں رو رہی نے جدا نام خدیجہ بنت خویلد رخصتی ہوگی، الوداع کر دیتا گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے الوداع کر دیتا ہے۔ او کائنات دے لوگوں نبی پاک نے الوداع کر لگیا سر تے قرآن نہیں رکھیا، نبی پاک نے الوداع کر لگیا کوئی ڈولی وچ نہیں بٹھایا، نبی پاک نے الوداع کر لگیا کوئی اچا شان نہیں دیتا۔ ایک کون الوداع ہو رہی ہے؟ سیدات نساء العالمین الوداع ہو رہی ہے، سیدات نساء اہل الجنہ الوداع ہو رہی ہے، سیدات نساء اہل الجنہ بذات رسول کریمت الطرفین زاکیہ طاہرہ مطہرہ زہرا تے بطول الوداع ہو رہی ہے، جدی عظمت تے شان دے چرچے بڑے نے، او الوداع ہو رہی ہے۔ سادہ تے پیدل چل کے حضرت علی نے نال ہی تھوڑا جا نال ہی نا مکان ایک کرائے تے لیا تے اوتھے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو رکھیا تے اوتھے زندگی گزار دینے وقت ہو گیا۔ اس تو اگلیاں جیڑیاں باتاں نے پھر کدی انشاءاللہ موقع ملیا تے میں عرض کراں گا بتاواں دساں گا کہ شادی تو بعد سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے نال کیویں دے ایام گزارے نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نے، اور کس طرح دی زندگی انہاں دی گزری ہے۔ ایک میاں بیوی نو بہترین سبق حاصل ہوئے حضرت فاطمہ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس جوڑے دے وچوں انشاءاللہ بالتفصیل اس تو اگے پھر کسی موقع تے میں بیان کراں گا۔ اللہ پاک سانو ساریاں نو ساڈیاں جڑیاں کردیاں خواتین نے اللہ سانو انہاں دی اس طرح دی پرورش کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ پاک ساڈیاں جڑیاں بیٹیاں اور ساڈیاں جڑیاں بہناں نے اللہ تو آپ ہی انہاں دی حفاظت کرے تے حفاظت ہو سکتی ہے۔ معاشرے دے وچ ساڈے کولوں کسے کو توقع نہیں کوئی حفاظت کر سکے، باپ بھی اج کل دے بڑے درندے بن جاندے نے، حفاظت اللہ جی تساں کرنی ہے۔ اللہ سب دیاں بیٹیاں تے بہناں دی حفاظت فرما۔ وآخر دعوانا